لیں ماں نہ اچھی بولن لگیا اپنے پیٹ دے نشان وال ویکھ لیں اللہ اللہ جگاں دے پیر فرماندے نے صحابہ دے نے من احق الناس بحسن صحابی اللہ اللہ دے رسول صحابتی فرمایا اللہ دے رسول سب تو زیادہ حق کیدا ہے فرمایا تیری ماں دا اللہ رسول پھر فرمایا تیری ماں دا پھر فرمایا تیری ماں دا چوتھی دفعہ کہا سما ابو کا پھر تیرے باپ دا ماں نے جہاں تکلیفاں برداشت کیتیاں نے نا تیرے واسطے انہاں تکلیفاں دا تینوں نہیں پتا انہاں دا تکلیفاں دا تینوں پتا چل جائے تو کدی ماں دی بے ادبی نہ کریں اللہ اکبر کبیرہ ساڈے مولانا عبدالرشید مجاہد آبادی حافظہ اللہ فرماندے ہوندے نے کہ 70 ولی ایک پاسے دعا کرن تے تیری ماں کلی ایک پاسے دعا کرے اللہ 17 ولیاں